بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ دو چھوٹی جیہی ویڈیوز نیں جیہڑی پوری کہانی دسدیاں نیں آزاد قوماں اور غلام قوماں دے بارے دے وچ۔ تے اک سکھ بچی اے چھوٹی جیہی، جیہڑی پورے اعتماد دے نال پنجابی بول رہی اے۔ اوہدے کولوں سوال پچھ رہیا کوئی بندہ، اوہ ڈاکٹر بن کے پنجابی دے وچ اوہنوں دوائیاں دس رہی اے کہ توں فلانا فلانا کم کرنا اے۔ دوسرے پاسے اک مسلمان پنجابی بچی اے، جیہدی استانی اوہدے کولوں پڑھوا رہی اے انگلش دے وچ اونین دے سپیلنگ، تے اوہ اونین دی جگہ گنڈھا کہہ دیندی اے کہ کیونکہ گنڈھا بچپن دے وچ اسیں وی پنجابی چ پیاز نوں گنڈھا ای کہندے ساں، لیکن ہن سانوں کدی گنڈھا کسے نے استعمال ای، کدی پڑھیا ای نہیں تے نہ گنڈھا استعمال اسیں کرنے آں تے اسیں سمجھنے، اسیں اوہنوں پیاز کہنے آں تے جیہڑے زیادہ ماڈرن بچے نیں اوہ اونین کہندے نیں۔ یعنی ایہہ دو چھوٹیاں چھوٹیاں ویڈیو، اک سکھ پنجابی بچی تے اک مسلمان پنجابی بچی، اوہناں دی ویڈیوز ویکھ لو، اوہناں دے چہرے نوں ویکھ لو، اوہناں دیاں اکھاں دے وچ جیہڑا اعتماد ویکھ لو۔ جیہڑی مسلمان پنجابی بچی اے، اوہ پریشان اے، اوہدا چہرہ ای دس رہیا کہ ایہنوں ایہہ سہایا نہیں جا رہیا تے اُتے دباؤ پایا جا رہیا۔ تے دوسرے پاسے جیہڑی سکھ بچی اے، اوہ بڑی ریلیکس ہو کے، بڑی آرام دے نال، بڑے اعتماد دے نال دس رہی اے کہ فلانے فلانے کم کرو۔ ایہہ دو چھوٹیاں بچیاں، لاہور ایس پاسے وے تے امرتسر اوس پاسے وے، میں 50 میل پیا آہنا واں، 20 کلومیٹر دا وی فاصلہ نہیں ہے لاہور تے امرتسر دے۔ اور پنجاب دا دل لاہور اے، جیہڑا مشترکہ یونائیٹڈ لہندے تے چڑھدے پنجاب، دوویں پنجاب جیہڑے نیں لاہور نال پیار کردے نیں۔ اور لاہور دے جیہڑے پنجابی مسلمان نیں، اوہناں دی پہچان اینی دبا دتی گئی اے اور اوہناں نوں اینا ذہنی غلام کر دتا گیا اے۔ اوہناں دے بچیاں نوں، ایہہ ساڈے نال وی ایہہ بچپن دے وچ ہویا بڑی جگہ۔ میرا وڈا بھرا مون اے، اوہنوں میڈم نے پنجابی بولن تے ماریا سی۔ ریسنٹلی میں ہن اپنی مثالاں دیاں گا، ساڈے نال جیہڑا سکول دے وچ بچے پڑھدے سن، بڑی واری انج ہویا سی، لیکن اودوں سانوں پتہ ای نہیں سی ہے۔ ایون ایہہ وے سکول دے وچ تے سانوں پنجابی نہیں سن بولن دیندے، تے یونیورسٹی دے وچ سانوں اردو نہیں سن بولن دیندے، اوتھے انگلش بولن دیندے ہن۔ میرا بھنیواں اے حسن چھوٹا، اگلے دن، 8-9 سال دا، اگلے دن اوہ لاہور گرامر سکول، لاہور گرامر سکول دا تسیں ناں لندن گرامر سکول رکھو، کیونکہ اوہ لاہور والی، لاہور دی زبان تے پنجابی اے، اوہ سہا رہیا لندن دی زبان۔ تے لاہور گرامر سکول چ اوہنوں داخل کرایا، کیونکہ سارے ماں پیو چاہندے نیں کہ بچے انگریز دے غلام بنن۔ انگلش جو نافذ اے، جدوں حکومت پاکستان جیہڑی اے، اوہنے CSS واسطے انگلش لازمی کیتی اے، PMS واسطے، ڈاکٹر بنن واسطے، انجینئر بنن واسطے، کوئی وی تسیں کم کرنا اوہدے واسطے انگلش لازم اے۔ تے عام ماں پیو تے مجبور اے کہ اوہنے انگریزی سکولاں چ ای کرانا اے۔ اور لاہور گرامر سکول دے وچ میڈم نے اوہنوں جیہڑا نا، اوتھے ایہہ ساریاں بچیاں نوں سختی نال ایہہ وے کہ انگریزی بولنی آپس چ۔ میں حسن کول پچھیا، میں کہیا، "حسن، سنیا تیری میڈم آہندی اے پنجابی نہیں بولنی؟" آہندا اے، "ماموں جی، پنجابی دی گل چھڈو، اوہ تے آہندی اے اردو وی نہیں بولنی۔" یعنی کہ اوہ بچیاں نوں وی ایہہ ذہن چ پا دتا گیا اے کہ پنجابی تھلڑے لیول تے وے، اردو اودوں اُتے وے تے انگلش سب توں اُتے وے۔ یعنی کہ اینی میجورٹی اسیں پنجابی کنٹری ہو کے تے ساڈی زبان ختم کیتی گئی اے اور سانوں اینا برین واش کیتا گیا اے۔ اسیں صرف پنجابی دے خلاف نہیں ہے، اسیں بنگالی زبان دے وی خلاف ہاں، اسیں سندھی دے وی خلاف ہاں، اسیں پشتو دے وی خلاف ہاں، اسیں بلوچی دے وی خلاف ہاں۔ اسیں ایہہ آہنے ہاں کہ جے سندھی، بنگالی، بلوچ، پشتون، مسلمان اپنیاں زباناں بولن گے تے پاکستان نوں خطرہ اے۔ یعنی کہ پاکستان نوں انگلش توں خطرہ نہیں، جیہدے توں اصل خطرہ اے اوہ انگلش اے، انگلش دی غلامی اے۔ لیکن ایہناں نے ایڈی برین واشنگ پنجابیاں دی کر دتی اے۔ ایہہ نہیں آہندے کہ پاکستان انصاف دے نال پاکستان اکٹھا رہے گا، پاکستان دے وچ بلوچاں، سندھیاں، پشتوناں سب نوں حقوق دیو، اوہناں دیاں زباناں نوں ودھاؤ، اوہناں نوں عزت دیو۔ جدوں کوئی بندے نوں تسیں اوہدی زبان بولن دیندے ہو، اوہنوں اپنے آپ تے خود اعتمادی محسوس ہوندی اے، پاکستان مضبوط ہوئے گا۔ جے سندھی سندھی دے وچ علم حاصل کر کے امیر ہو جان گے تے ایہہ مسلماناں دا فائدہ اے۔ سندھی مطلب جے امیر ہو جان تے ایہہ مسلماناں دا نقصان تے نہیں۔ جے پشتون جیہڑے نیں اوہ ڈویلپ ہو جان، جے بلوچ ہو جان، جے پنجابی ہو جان، لیکن جیہڑا اردو مافیا، اتر پردیشی مافیا، جیہڑا اردو مافیا ایسا اے کہ پورے پاکستان نوں آہندا اے کہ تسیں اردو بولو، آپ اوہ انگریزی دی غلامی کردے نیں۔ یعنی کہ ایہناں نے ڈبل غلامی ساڈے تے مسلط کیتی اے۔ کہن دا مطلب ایہہ وے کہ جے اسیں پاکستان دا بھلا چاہنے ہاں، میں پاکستان دے خلاف نہیں، پاکستان دا بھلا اودوں ای ہونا اے کہ جدوں ساری پاکستان دی 23 کروڑ عوام دی جیہڑی وی زبان اے، اوہنوں اوہدے چ علم دیو گے تسی، اوہ آسانی نال پڑھ کے ہر شے بہتر طریقے نال بیان وی کر سکن گے۔ ہن میرے جنے پنجابی دوست نیں، سانوں پنجابی تے بالکل نہیں پڑھائی گئی، لیکن اسیں آپس چ پنجابی چ گل کردے آں۔ میٹرک تک اردو پڑھائی گئی اے، اگوں انٹر دے وچ بی اے چ انگلش پڑھائی گئی۔ اسیں سپلٹ پرسنیلٹی آں، ساڈی ٹٹی ہوئی شخصیت اے۔ اسیں نہ پنجابی دے ایکسپرٹ آں، پنجابی چ ماہر آں، نہ اردو چ ماہر آں، نہ انگلش چ ماہر آں۔ 3 کروڑ دا ساڈا جیہڑا چڑھدا پنجاب اے، 3 کروڑ اوتھے دے آبادی اے، سکھ ہندو نیں، اوہ اینا لٹریچر پنجابی دا پیدا کر رہے نیں، شاعری پیدا کر رہے نیں، فلماں اینیاں اینیاں کمال بناندے نیں۔ اسیں جیہڑے 12 کروڑ ایس پنجاب دی آبادی اے، لہندے پنجاب دی، اسیں ایسے غلام ہو گئے آں، اسیں پنجابی چ کجھ پیدا ہی نہیں کر رہے۔ کیوں کہ ایہناں نے ساڈی زبان بچپن توں دبائی اے اور ایہہ ختم کرن دے چکراں چ نیں۔ اگلی نسل، ساڈے ماں پیو تے غلام نہیں سن، کیونکہ ساڈے ماں پیو سکول نہیں سن گئے۔ جیہڑے ماں پیو سکول نہیں سن گئے، اوہناں دے ذہن دے اتے غلامی نہیں سی مسلط۔ فیر اگلی نسل، میری نسل سکولے گئی اے، تے میں تے چلو قائد اعظم یونیورسٹی جا کے، اسلام آباد جا کے مینوں پتہ لگا کہ میں وی پنجابی آں، میری وی اک پچھان اے، میری وی اک زبان اے۔ اس توں پہلاں میں وی اک اردو زدہ پنجابی ساں، جیہڑا آہندا ہاں اردو پاکستان نوں بچائے گی، انصاف نہیں بچائے گا۔ ہر اک دے زبان دے، ہر اک دے اتے اردو مسلط کر دیو، انگلش مسلط کر دیو تے پاکستان دا بھلا ہوئے گا۔ ہن مینوں عقل آ گئی اے، مینوں پتہ اے کہ پاکستان دا بھلا ساڈیاں اپنیاں زباناں نوں پرزرو کرن چ، پروموٹ کرن چ، اگے ودھان چ۔ ہن انگلش پچھلے 2006 توں لے کے 20 تک 14 سال ہو گئے نیں، انگلش دھکے نال پڑھ رہے آں تے اینے زبان ساڈی دے وچ انگلش دے لفظ وڑ گئے نیں۔ میں چاہ کے وی پنجابی دے اوہ لفظ لبھاں تے اوہ نہیں بولے جا سکدے۔ ہور چھڈو، ساڈا مشرف سی نا، اوہ غلامی دا اینا شکار اے۔ انڈیا دے وچ اوہ اک تقریر کر رہیا سی، مولانا مدنی اوتھے انڈیا دے سوال اوہنوں پچھ رہیا سی تے اوہ جواب وی دے رہیا سی۔ جواب وی اوہنے پورے بھار نال نہیں دتا، لیکن اک گل تے اوہنے گل کیتی کہ میں ہپوکریٹ نہیں اے۔ ہن ہپوکریٹ دا اوہنوں جیہڑا نا کہہ رہیا، اس کو اردو میں کیا کہتے ہیں؟ آڈینس دے سامنے بیٹھے آ۔ یعنی کہ ساڈا جیہڑا چیف آف آرمی سٹاف سی، اوہنوں وی نہیں سی پتہ کہ منافق کہیدا اے ہپوکریٹ نوں اردو دے وچ۔ جدوں تسی دوجی زبان واڑ چھڈدے او لوکاں دے ذہناں دے وچ، تے اوہناں نوں اپنی زبان دے لفظ بھل جاندے نیں۔ بہرحال، ایہہ چھوٹی جیہی ویڈیو اے اور انج دی تہانوں میں غلامی دیاں مزید مظاہرے وکھاواں گا آہستہ آہستہ کہ کیویں چھوٹے چھوٹے جگہ تے ساڈے نال دبا کے اور آئیڈینٹٹی چینج کیتی جاندی اے، پہچان بدلی جاندی اے۔ ساڈے پنڈاں دے ناں سن ماچھیکے گرایا، بڈھا گرایا، سورج ٹکہ، تامبرے ججے، انج دے ناں سن۔ ہن اوہ ناں بدل کے، اوہ ناں کیونکہ غلط نیں، اوہ توہین آمیز ناں نیں۔ کوٹلی گنڈیانوالی سی، ہن ایہناں نے ناں رکھنے نیں ماسٹر سٹی، جیہڑا گارڈن سٹی، گرین ویلی، یعنی انگریزی ناں رکھی جا رہے نیں، جیویں ایہہ کوئی لندن دے یا امریکہ دے ٹاؤن نیں۔ غلامی جیہڑی اے، اوہ تہانوں ہر طریقے نال گھیرا پاندی اے اور سانوں گھیرا پیا اے اور سانوں سمجھ وی نہیں آ رہی۔ اوہ بڑا سوہنا اک پنجابی شاعر دا شعر اے، سانوں سمجھ نہ آئی ہوندے کیویں گھاٹے وادھے، اسیں باندر کلا کھیڈیا تے چھتر کھادھے۔ اللہ کرے چھتر کھا کھا کے وی ساڈی قوم نوں عقل آ جے تے مزید انگلش اور فرینچ دی غلامی چھڈ کے اپنیاں زباناں دے وچ علم حاصل کرن۔ ویڈیو لمبی ہو جانی اے، ٹھیک اے، السلام علیکم۔